خالق کائنات نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ خالق کائنات نے ارشاد فرمایا کہ لوگو عبادت میری کریا جے اور والدین دے نال حسن سلوک احسانات کریا جے۔ قرآن مجید فرقان حمید دے اندر خالق کائنات نے ایک مقام تے نہیں بے شمار مقام تھے خالق کائنات نے والدین دے نال اچھا اور احسن سلوک کرن دا حکم فرمایا اور نال فرمایا عبادت میری کرنی جے حسن سلوک احسانات اپنے والدین دے نال کرنے جے۔ کتے فرمایا شکر میرا بھی ادا کریا جے ماپیاں دا بھی کریا جے۔ وقت دے دامن دے اندر اتنی گنجائش نہیں کہ میں زیادہ لمبی چوڑی تمہید بننا، میں بلا تمہید قرآن دی تلاوت شروع کرنا۔ تسی سارے بولو سبحان اللہ، سارے بولو بھی ہتھاں نوں بلند کر کے بولو سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسرے مقام تے خالق کائنات نے ارشاد فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تیسرے مقام تے خالق کائنات نے ارشاد فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ چوتھے مقام تے خالق کائنات نے ارشاد فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا۔ پنجمے مقام تے خالق کائنات نے ارشاد فرمایا نشکر لی وَلِوَالِدَيْ۔ ان تمام مقامات تے خالق کائنات نے ارشاد فرمایا کہ والدین تے احسانات کریا جے۔ کتے فرمایا شکر میرا بھی ادا کریا جے اور والدین دا بھی شکر ادا کریا جے، عبادت میری کریا جے۔ میاں صاحب نے جدو والدین دی شان تے یہ نقشہ کھچیا نا قلم اٹھایا تے میاں صاحب جدو والدین دی عظمت دے حوالے دے نال گئے تسی سبحان اللہ بولو تو ہنو میاں صاحب دے دربار تو چکر لوا کے دے آئیے بھائی۔ تے میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی اے ماوا باج محمد بخشا اے کون کرے رکھوالی اے ماں والے اے ماں دے کل سیف فریاد لے جاندے پر مویا ماوا والے رو رو اے آپے چپ کر جاندے۔ ایک دن ابو جہل نے میرے تے تیرے مدنی آقا علیہ الصلوۃ والسلام دے سر تے پتھر ماریا، مدنی آقا علیہ الصلوۃ والسلام دے سر دے اندروں خون نکلیا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم رب دے کعبے دے سین دے وچ بیٹھ کے رو رہے۔ رات چاچا میرے حمزہ جدوں شکار کر کے گھر واپس آئے نوکرانی کھانا رکھ دے رون لگ پئی۔ میرے حمزہ فرما لگے روندی کیوں ہے؟ کہہ لگی اج کعبے دے سامنے گزری
ساں آمینہ دا دلارا سین دے اندر بیٹھ کے رو رہا سی چاچا میرے امدہ کہہ لگا کیوں ردائے نکرانی کہہ لگے سنے ابو جہل نے مارے آئے چاچا میرے امدہ جلدی دے نالے اٹھے جا کے ابو جہل دے سر دے اندر کمان ماری ابو جہل دا سر پاڑ کے آگے تے تیرے میرے مدنی آقا علیہ السلام نو سینے نہ لا لیا سینے نہ لا کے فرما لگے بیٹا محمد میں تیرا بدلہ لے آیا وہاں راوی لکھتے میرے تے تیرے مدنی آقا علیہ السلام نے چاچے تے کولوں بادو چھوڑا لے تے میرے تے تیرے مدنی آقا علیہ السلام نے فرمایا آج میرے کوئی چاچا نہیں کاش میری امی آمنہ زندہ ہوں دے اج نکرہ دے وچ لکے میں نہ روندا کاش اج میرا باپی عبداللہ ہوں دے میں اس طرح منوں لوگ یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں میرا باپ بھی کوئی نہیں میری ماں بھی کوئی نہیں پر مویا ماوا والے رو رو آپ چپ کر جان دے جدوں ماں دی عظمت حوالے دنال مدنی آقا علیہ السلام نے فرمایا میرے تے تیرے مدنی آقا علیہ السلام نے جدوں ماں دی یاد آئی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے عشاء دی نماز پڑھائی ہے عشاء دی نماز پڑھا کے صحابہ والا اپنا بدوہا دا مکھڑا کیتا ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں دے وچ چھم چھم یترون غلاماں نے عرض کی تھی سونیا روندے کیوں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلاموں آج محمد نو اپنی ماں دی یاد آ گئی ہے میرے تے تیرے مدنی آقا علیہ السلام نے فرمایا غلاموں میرا بھی دل کردا کاش میری امی آمنہ زندہ ہوں دے میں ایتھے عشاء دی نماز پڑھدا ہوندا میری ماں آمنہ مینوں آواز دیندی بیٹا محمد گل سن جا میں رب دی عبادت چھڑ کے ماں دی گل سن کے میں رب دی عبادت چھڑ کے ماں والے چلا جاندا پر میں کی کراں میری ماں میں کوئی نہیں میرا باپ میں کوئی نہیں نوجوانوں قرآن اٹھا کے دیکھ لو رب دا قرآن پڑھ کے دیکھ لو الحمدللہ دی الف تو لے کے والناس دی سین دے گیرے تک تریاں سپاریاں دا قرآن پڑھ کے دیکھ لو رب نے قرآن دے اندر ماں دیاں شانہ بڑیاں بیان کی دیاں نے رب نے ماں دیاں عظمتاں بڑیاں بیان کی دیاں نے لیکن پورے قرآن دے اندر رب نے کتے ماں دی قسم نہیں چکی لیکن جدو چٹی داڑی والے بابے دی گالیں آ گئی جدو چٹی داڑی والے بابے دی شان دی گالیں آئی میرے تے تیرے خالق کے کائنات نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد جدو باپ دی عظمت حوالے دی گالے آئے خالق کائنات نے قسمہ چکنیاں شروع کر دیتیاں خالق کائنات نے ارشاد فرمایا لوگوں اس باپ دی عزت کریں آجیں اس باپ دی عزت کریں آجیں اس باپ دا حیا کریں آجیں عرض کی تھی اللہ رب العالمین عبادت تیری کران گے والدین دے نال حسن سلوک دی سمجھ نہیں ہوندی تیری عبادت دی سمجھ آ جاندی ہے کہ تو خالق بھی ہے تو مالک بھی ہے تو رازق بھی ہے تو پالن والا ہے عرض کی تھی الہ العالمین والدین تے جڑا احسان کرنا او دی سمجھ نہیں ہوندی خالق کائنات نے ارشاد فرمایا لوگوں اس ابے دا ادب کریں آجیں اس باپ دی حیا کریں آجیں میں رب ہو کے اس بابے دی حیا کردہ تو میاں صاحب نے فرمایا باغا دے وچ ہرین توتا
تے پھردا ٹالی ٹالی اے جنہ باغا دے مر جن مالی پھر رب انہاں دا والی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمان. ایسی جتنے قدم چل کے آئے مولا دی ذات ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمان. آمین. الہی